اپنے بزرگانی دین دیا گلاں سن، اساں گدڑاں تے بجواں دے وارث نہیں، اساں محمدی شیراں دے وارث ہیں۔ وہ الگ گل ہے، اساں جو وقت دے یزیداں دے وارث بن بیٹھے ہیں، اساں محمدی شیراں دے وارث ہیں۔ محمدی شیر امام اعظم ابو حنیفہ نے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے، حسنین کریمین امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے اسی وارث ہیں۔ اساں بجواں دے وارث نہیں، سوراں تے رچھ تے کتے لڑانا دے اساں وارث نہیں، اساں محمد بن قاسم دے وارث ہیں، خواجہ اجمیری تے داتا علی اجمیری دے وارث ہیں۔ سانوں انہوں نے جڑی تعلیم دیتی ہے اساں اس تعلیم تے چلیے۔ با یزید بستامی نے سانوں یہ سبق پڑھایا ہے، اگر تواڈے سامان وچ کوئی چیز آ جاوے او دے پیسے نہ دتے ہون تے تواڈے تے رکھنا جائز نہیں، واپسی کرنا فرض بن جاتی ہے۔ تو جو ہے کپڑے لان جائیے نا، کپڑے ایک ادا سوٹ ود آ جاوے تے اساں غنیمت رپٹی کر دیو، اج نہیں، اوے حالات ہی نہیں۔ میں بھی دیکھنا علاقہ، میں بھی پھرنا زمانہ، میں بھی پھریا مشاہدہ میں بھی کیتا ہے، رب کر جانے ہیں دکاندار کپڑا بیچن لگے تے ٹک ہوئے تے گول مول کر کے ہاں جی دے چھڑ دے، یہ گھر آ کے دیکھیے تو واپسی جا کے یار ٹکا تیرے کو لگے سے مجھے نہیں پتا، یہ حالات ہے نے۔